اللہ الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین علیہ وعلا آلہ واصحابہ وازواجہ وبناتہ واہل بیتہ وأهل طاعته وعلماء ملته وأولياء أمته وأهل سنته أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وتوكل على العزيز الرحيم الذي يراك حين تقوم صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بآواز بلند پڑھ لو الصلاة والسلام عليك يا رسول اللہ پڑھیے سارے پڑھو الصلاة والسلام عليك يا رسول الله وعلى بك يا حبيب الله اچھا پڑھو سارے الصلاة والسلام عليك اسی بھی پڑھ لو سارے الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله يا صاحب الجمال ويا سيد البشر من وجهك المنير لقد نبر القمر لا يمكن ثناؤك ما كان حقه بعد الخدا بزرگ توئی قصہ مختصر پڑھ لو بلغ الللا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ وآصحابہ وسلموا تسلیما پڑھو صلاة والسلام علیک وعلى آلك وصحابك يا حبيب الله صلاة والسلام عليك يا رسول الله آلك وصحابك يا حبيب الله سونے شان کمال نے تیریاں زلفاں دے شان کمال
نے تیریاں زلفاں دے قیدی حسن و جمال نے تیریاں زلفاں دے سونے شان کمال نے تیریاں زلفاں دے سونے شان کمال نے تیریاں زلفاں دے قیدی حسن و جمال نے تیریاں زلفاں دے قیدی حسن و جمال نے تیریاں زلفاں اچھا پڑھو سارے سونے شان کمال نے تیریاں زلفاں دے سونے شان کمال نے تیریاں زلفاں دے قیدی حسن و جمال نے تیریاں زلفاں دے قیدی حسن و جمال نے تیریاں زلفاں دے حال اونا دے سارے جہان تو بکھرے نے حال اونا دے سارے جہان تو وکھرے نے حال اونا دے سارے جہان تو وکھرے نے حال اونا دے سارے جہان تو وکھرے نے جیڑے واقف حال نے تیریاں زلفاں دے واقف حال نے تیریاں زلفاں دے قیدی حسن و جمال نے تیریاں زلفاں دے قیدی حسن و جمال نے تیریاں زلفاں دے سونے شان کمال نے تیریاں بولو بولو سارے بولو سونے شان کمال نے تیریاں زلفاں دے قیدی حسن و جمال نے تیریاں زلفاں دے قیدی حسن و جمال نے تیریاں زلفاں دے اور جد بھی میں قرآن دے بھر کے کھولنا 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 کھل جاندے احوال نے تیریاں زلفاں دے کھل جاندے احوال نے تیریاں زلفاں دے قیدی حسن و جمال نے تیریاں زلفاں دے قیدی حسن و جمال نے تیریاں زلفاں دے سونے شان کمال نے تیریاں زلفاں دے قیدی حسن و جمال نے تیریاں زلفاں دے قیدی حسن و جمال نے تیریاں زلفاں ہم دو ثنا تو بعد اللہ رب العزت دی لا ریب کتاب وچوں 19واں پارا 2 آیات بینات پڑھیاں نے ترجمہ سماعت فرماؤ پروردگار نے فرمایا وَتَوَكَّلْ عَلَى الْعَزِيزِ الرَّحِيمِ اے میرے سونے نبی اس رب تے بھروسہ کرو العزیز جیڑا غالب بھی ہے الرحیم تے رحم کرن والا بھی اگے فرمایا الذی اے جملہ میرا آج دی گفتگو دا موضوع الذی یراکا حین تقوم سونیا اس رب تے بھروسہ کرو جیڑا رب ہر ویلے تینوں ویندا ہی رہندا الذی یراکا حین تقوم جیڑا رب ہر ویلے تینوں تکدا رہندا ہے تے ویندا رہندا ہے دیکھو جننے بھی نبی دنیا میں آئے جناب آدم تو لے کے
جناب حضرت عیسیٰ علیہ السلام تک ہر نبی نے آ کے رب دا تعارف کروایا، رب دی وحدانیت، رب دی الوہیت دا اقرار اور اصرار فرمایا، اور لوگاں نو پیغام دیتا کہ رب وحدہ لا شریک ہے، اللہ تو علاوہ کوئی عبادت دے لائق نہیں۔ ہن ویکھنا اے وے سارے دے سارے نبی اپنے دور وچ آئے، رب دا مختلف انداز نال تعارف کرواندے رہے، مختلف طریقیاں دے نال اللہ دا ذکر فرمایا، اللہ دا تعارف فرمایا۔ اور جدو تیرے تے میرے آقا دنیا تے تشریف لے آئے تے نبی علیہ السلام ایک دن اپنی موج تے رونچ بیٹھے نے تے حضور انج کر کے آسمان والے نظر چکی تے آکھیا مولا سارے نبی آندے رہے تے سارے نبیاں دے آن دا ذکر میں کردا رہا، انہاں دے آن دے چرچے میں کردا رہا، میں آدم دے آن دا بھی دسیا ہے، میں موسیٰ تے داود دے آن دا بھی دسیا ہے، میں ابراہیم تے زکریا دے آن دا بھی دسیا ہے، میں یحییٰ تے دانیال دے آن دا بھی ذکر کیتا ہے۔ اللہ میں تے سارے تو بعد وچ آیا، پروردگارہ میں سارے تو بعد وچ آیا، میں تے سارے دا میلاد کردا رہا، میں تے سارے دا ذکر کردا رہا، میں تے سارے دے آن دے تذکرے کردا رہا۔ اللہ میں سارے تو بعد میرا تذکرہ کون کرے گا، میرا ذکر کون کرے گا؟ پروردگار نے فرمایا اللہ جی یراک حین تقوم، سونیا تو پریشان نہ ہو، کی ہویا جے نبی پہلے گزر گئے نے، تیرا چرچا میں گلی گلی نہ کرواما تے مینوں محمد دا رب بنایا کھڑا۔ اللہ اکبر، یا رسول اللہ، یا رسول اللہ، فرمایا سونے تیرا چرچا میں گلی گلی کرواواں گا، اللہ زی یراک حین تقوم، اس واسطے کہ تو ہر ویلے ساڈیاں نگاہاں وچ رہنا ہے، تو ہر ویلے ساڈیاں نظراں وچ رہنا ہے۔ ہن توجہ، نبی اپنے اپنے دور دے اندر رب دا تعارف مختلف طریقیاں نال کرواندے رہے۔ رب بھی جدوں اپنا تعارف کرواندا ہے، اللہ دا قرآن بھریا پیا ہے رب اللہ کریم دے تعارف دے نال۔ رب دا تعارف بڑا مختلف انداز وچ، کتے فرماندا ہے میں تینوں پیدا کیتا ہے، کتے رب فرماندا ہے میں سورج تے چند بنائے، کتے فرماندا ہے میں زمین و آسمان دا خالق ہاں، کتے فرماندا ہے میں شمس و قمر نو پیدا کیتا ہے، کتے فرماندا ہے میں زمیناں تے آسماناں نو بنان والا، کتے فرماندا ہے میں کائنات دے نظام نو سجا کے ختم کرن والا، کتے فرماندا ہے ختم کر کے میں پھر زندہ کراں گا۔ یہ مختلف انداز وچ رب دا تعارف ہے، لیکن جدوں تیرے تے میرے نبی دا دور آیا نا تے رب نے اپنا تعارف دا انداز بدل چھڑیا ہے، طریقہ بدل چھڑیا ہے۔ اللہ دا قرآن کس طرح اللہ پاک دا تعارف کروانا ہے، آؤ پہلے قرآنی آیات پڑھیے، ایک باری گٹ کے آکھو سبحان اللہ، گٹ کے آکھو سبحان اللہ۔ تیرا تے میرا پروردگار اللہ دا قرآن رب دا تعارف کروانا ہے۔ اللہ فرمانا ہے تبارک الذی جعل فی السماء بروجا وجعل فیہا سراجا وقمرا منیرا، پروردگار فرماتا ہے میری شان ہووے، میری ذات ہووے، جن نے زمین و آسمان دے اندر برج بنائے، شمس و قمر بنائے۔ اگے فرماتا ہے پروردگار فرماتا ہے میرا دوسرا تعارف، رب فرماتا ہے تبارک الذی نزل القرآن علی عبدہ لیکون للعالمین نذیرا۔ فرمایا میرا دوجا تعارف ہے میں شانہ والی ذات ہاں جن نے ساری آسمانی کتاباں نازل کیتیاں، اپنا قرآن اپنے نبی تے نازل فرمایا۔ اللہ فرماتا ہے میرا تریجا تعارف سنو، پروردگار فرماتا ہے تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر۔ فرمایا میرا اگلا تعارف ہے ہر شے میرے قبضے دے اندر، ہر شے دا مالک تے خالق میں ہاں۔ اگے رب فرماندا ہے میرا ہور تعارف سنو، اللہ فرماندا ہے قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء القدیر۔
فرماندا ہے کائنات نو شائیاں دین والا میں، کائنات نو عزتاں تے ذلتاں دین والا میں، اے دنیا دا نظام چلان والا میں، بیدکل خیر، ہر شے میرے قبضے دے اندر، ہر شے میری قدرت تے طاقت دے اندر۔ اللہ فرماندا ہے اور میرا تعارف سنو، فرماندا یسبح للہ ما فی السماوات وما فی الارض وهو العزیز الحکیم۔ فرمایا کائنات دا ذرہ ذرہ میریاں تعریفاں بیان کردہ ہے، میریاں شانہ بیان کردہ ہے، پروردگار اپنا تعارف پہ کرواندہ ہے۔ پر جدو یار دا دور آیا، تیرے تے میرے نبی دا زمانہ آیا، تیرے تے میرے نبی دا دور آیا، اللہ نے انداز بدل چھڑیا ہے، رب نے طریقہ بدل چھڑیا ہے۔ کدے فرماندہ ہے میں کائنات دا مالک میں ہاں، کدے فرماندہ ہے شمس و قمر بنان والا میں ہاں، کدے فرماندہ ہے ہر شے میرے قبضے دے اندر، کدے فرماندہ ہے تینوں عزتاں تے ذلتاں دین والا میں ہاں۔ اے پروردگار دا تعارف ہے۔ جدو یار دا دور آیا اللہ نے انداز بدل چھڑیا، رب فرماندہ ہے وَتَوَكَّلْ عَلَى الْعَزِيزِ الرَّحِيمِ الَّذِي يَرَاكَ حِينَ تَقُومُ۔ لوگوں میرا تعارف ہے وے محمد بنان والا میں ہاں، بنا کے ہر ویلے او دا چہرہ تکن والا میں خدا۔ فرمایا وَتَوَكَّلْ عَلَى الْعَزِيزِ الرَّحِيمِ الَّذِي يَرَاكَ حِينَ تَقُومُ۔ ہون میرا تعارف ہوئے کہ محمد بنایا بھی میں تے ہر ویلے میں انہوں تک دائی رہنا۔ الَّذِي يَرَاكَ حِينَ تَقُومُ، وہ کتنیا شانہ والا رب جڑا ہر ویلے یار نو ہی ویندہ رہندا ہے۔ اور دیکھو حضرت موسیٰ علیہ السلام جدوں آپ پیدا ہون لگے تے وقت دا بادشاہ فرعون آکھن لگا جی او رب نہیں میں رب ہاں، تے جیڑا اونوں رب آکھے اونوں قتل کر دیو۔ لوکاں نے آکھیا ایک بچہ پیدا ہوئے گا جڑا تیری سلطنت تباہ کر دے گا، انہوں نے کہا مار دیو بچے، لکھاں بچے قتل کر چھڑے۔ حضرت موسیٰ دے آن دی وجہ ان حضرت موسیٰ علیہ السلام دی ماں، حضرت موسیٰ ماں دے شکم دے اندر مولا کی کرنا فرمایا جنگل چ ٹر جا، یہ کوئی عام نہیں میرا نبی آ رہا ہے، یہ میرا کلیم ہے، جے بھیجیا میں تے رکھوالی بھی میں آپ ہی کر لاں گا، یہ دے بندوبست بھی میں کر لواں گا۔ فرمایا جا جنگل وچ ٹر جا۔ حضرت موسیٰ دی ماں، یہ ایک اور نقطہ بھی میں سمجھانا چاہنا ذرا توجہ۔ حضرت موسیٰ دی ماں جنگل چ ٹر گئی، جناب موسیٰ پیدا ہوئے، یا اللہ ہوں کی کرا؟ فرمایا انہوں 3 دن اپنی چھاتی دا دودھ پلا۔ حضرت موسیٰ دی ماں نے 3 دن دودھ پلایا، فرمایا ہوں اپنے فرمایا ایک بکسا لے، اس بکسے دے وچ موسیٰ نو پا دے دریا چ روڑ دے۔ ہوں جدو موسیٰ نو بکسے وچ پایا تے ماں دے کلیجے نو یقیناً ہتھ پیا کہ میرا پتر ہے، میرا لخت جگر ہے، پر مولا دا حکم ہے، بکسا لیا، بکسے چ پایا، حضرت موسیٰ نو دریا دیاں لہراں دے حوالے کر دیتا تے اپنی بیٹی یعنی حضرت موسیٰ دی امشیر جنہاں دا نام سی مریم نو بلایا، آکھن لگی ہاں فرمان لگی مریم جا بکسے دے پیچھے پیچھے جا، تیرا ویر پیا جاندا ہے، تیرا ویر جاندا ہی تے دھیان رکھی۔ ہن حضرت مریم اس بکسے دے پیچھے پیچھے تر پئی۔ ہن جدوں بھی کدھر پانی دا چکولا آوے نا تے وہ بکسا ہلے تو اصل چ بکسے نو نہیں بھین دے کلیجے نو ہتھ پیندا سی۔ یا اللہ میرے ویر دی انشاءاللہ خیر ہوئے، میرے ویر دی خیر ہوئے۔ حضرت موسیٰ دا بکسا رڑدا فرعون دے محلے وچ پہنچ گیا۔ ہن اے وہی فرعون ہے جڑا لکھاں بچے قتل کردا ہے موسیٰ دی آمد دی وجہ تو ہیں۔ حضرت موسیٰ علیہ السلام جدوں حضرت موسیٰ دا بکسا یا حضرت فرعون دی بیوی آسیہ نے حضرت موسیٰ نو چکیا تو فرعون دے محلے وچ لے گئی تو آواز آئی، فرعون ویکھ لے اے محل تیرا ہے تے نبی میرا ہے، محل تیرا ہے تے نبی میرا ہے، ویکھ تیرے گھر وچ اپنے نبی نو پالاں گا۔ حضرت موسیٰ علیہ السلام ہن ادھروں جدوں ماں بکسے وچ پاندی ہے نا تے ماں دے دل وچ خیال ہوندا ہے کہ یا اللہ میرا پتر ہے، اجے تے 3 دن دی عمر ہے تے اللہ میں انہوں بکسے وچ پا کے کس طرح چھڑ دیاں، کدے سارے چھڑ دیاں۔ ہن توجہ جڑی میں نقطہ سمجھانا چاہنا نا، اللہ نے فرمایا میرے موسیٰ دی ماں گھبرا نہ، وَلِتُصْنَعَ
علی عینی، اے قرآن پاک 16واں سپارہ، فرمایا گھبرا نہ، اے میری اکھ دے سامنے میں، لفظ تے غور کرنا ہے، میری اکھ دے سامنے میں، واحد لفظ سیگا استعمال کیتا ہے، میری اکھ دے سامنے میں، اے میرے موسیٰ دی ماں گھبرا نہ، اینو بکسے وچ تو پا چھڑیا تے ہے میری اکھ دے سامنے میں، پر ادھر جدو یار دا دور آندا تے رب پھر انداز بدل دیندا ہے، تیرے تے میرے نبی دا زمانہ آیا، پروردگار انداز بدل چھڑ دے، میرے نبی مکے دیاں گلیاں دے اندر لوکی پتھر مار دینے، کوئی میرے نبی نو گالا پیا کڑ دے، کوئی جادوگر تے ساحر پیا آندا ہے، کوئی میرے آقا علیہ الصلوۃ والسلام تے راواں وچ کنڈے پیا بچھاندا ہے، کوئی میرے نبی تے اوجریاں پیا سٹدا ہے، کوئی میرے نبی دے گلے وچ رسیاں پا کے کھچدا پیا، تیرے تے میرے نبی نے جدوں تکلیفاں آئیاں آسمان والے منہ چک کے آکھیا مولا یا اللہ مینوں کی حکم ہے؟ پروردگار فرماندا ہے بصبر فإنک بأعیننا، اے میرے سونیا صبر کر، اے سونیا صبر کر، اے میرے سونیا صبر کر۔ فرمایا موسیٰ دا دور سی، موسیٰ دریا دیاں لہراں وچ گیا، میں فرمایا والے تسنا علی عینی، موسیٰ تو میری اکھ دے سامنے میں، او تے موسیٰ دا زمانہ سی، سونیا صبر کر، انک بأعیننا، سونیا موسیٰ اکھ دے سامنے سی، تو تے ہر ویلے ساڈیاں اکھاں وچ وسدا نظر آونا۔ موسیٰ تے اکھ دے سامنے سی، فرمایا انک بأعیننا، تو ساڈیاں اکھاں دے وچیں، اکھاں دے وچ وسنا ہے۔ اللہ اکبر کبیرہ، جے آکھیے تے میاں صاحب دی بولی بولی ہے۔ حضرت میاں محمد بشر رحمت اللہ تعالیٰ علیہ آپ ادھا ترجمہ کی میں فرمان دینے، آپ فرمان دینے کالے کنڈلے ہوئے زلف ماہی دے، ہوئے کالے کنڈلے زلف ماہی دے، چالنا چلی جا اوے کالے کنڈلے زلف مہی دے، ہن چال چلے پھر کے اڑا اکھ نل اکھ ملا محمد تے لٹ کھڑے ہے دل میں را۔ اچھا کھو سبحان اللہ۔ فرمایا انک بأعیننا، سونیا تو ساڈیاں اکھاں دے وچیں۔ ہن واپی سوچو یار او محبوب کڈا سونا ہوئے گا جنوں بنان والا آپ ہر ویلے تکدا رہندا ہے، بنان والا ہر ویلے آپ ویندا ہی نہ تقوم، سونیا ہر ویلے میریاں نظراں وچ، ہر ویلے میریاں اکھاں وچ۔ ہن توجہ، اللہ نے اس سونے محبوب نو کنا حسین بنایا ہے، کنا حسن و جمال دا پیکر بنایا ہے۔ اچھا تے جاندے جاندے ایک اور بات عرض کر جاواں، حضور دا سینہ مبارک 4 واری شک ہوئے، کنی واری؟ بولو بولو کنی واری؟ 4 واری سینہ مبارک شک کیتا گیا ہے، قلب اطہر کڈیا گیا، جنت دے پانی نال دھوتا گیا تے واپس رکھ دیتا گیا۔ ایدی کی وجہ سے آیا ہے، کیوں آیا، ایدے پیچھے کی منظر ہے؟ علماء بڑی گہری بات لکھ دینے، فرماندے نے جدوں رب نے آکھیا نا انک بأعیننا، سونیا تو ساڈیاں اکھاں وچ، تے فرشتیاں نے پوچھیا مولا او تے تیریاں اکھاں وچ تو کتھے رہنا ہے؟ او تے تیریاں اکھاں وچ تو کتھے رہنا ہے؟ نبی نے فرمایا گھبراؤ نہ، پریشان نہ ہو، آ جاؤ میرا سینہ چیر کے ویکھو، جے میں او دیاں اکھاں وچ تے میرے دل وچ بھی صرف او ہی رہندا ہے، میرے دل وچ بھی صرف وہ ہی بسدا ہے، او دے تو علاوہ کوئی ہور میرے دل وچ بھی نہیں۔ جے او دیاں اکھاں وچ میرے تو سوا کوئی نہیں تے میرے دل وچ پھر او دے تو سوا کوئی نہیں۔ آہا، علماء نے کیسی خوبصورت بات لکھی۔ نبی علیہ السلام نو اللہ پاک نے کڈا حسن و جمال دا پیکر بنایا ہے۔ حضرت جابر ابن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ دی بات یاد آ گئی،
جناب حضرت جابر رات دا ٹائم ہے، حضور مسجد دے اندر لیٹے ہوئے نے، 14ویں رات دا چند جو بنتے ہوئے تے حضرت عبداللہ مسجد وچ آئے تے ویندے کی نے، ایک پاسے آسمان دا چند پیا چمکدا ہے، دوجے پاسے آمنہ دا چند پیا چمکدا ہے۔ ادھر آسمان دا چند بھی جو بنتے، ادھر آمنہ دا چند بھی جو بنتے، او دا حسن و جمال بھی بے مثال ہے، ادھا حسن و جمال بھی بے مثال ہے۔ جناب عبداللہ رضی اللہ عنہ فرمان دینے کدے میں آسمان دا چند وینا، کدے میں جناب سیدہ حلیمہ دا چند وینا، کدے آسمان دے چند تے نظر، کدے بی بی آمنہ دے چند تے نظر۔ جناب عبداللہ فرمان دینے ایک واری ادھر ساری رات ویندا رہا، دل فیصلہ کرنا چاہتا ہے او سونا ہے کہ سونا ہے۔ جناب عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ فرمان دینے میری کیفیت بڑی عجیب ہو گئی۔ آپ فرمان دینے کدے آسمان دے چند نو وینا، کدے میں آمنہ دے چند نو وینا، تے آمنہ دے چند نو ویکھ کے میں ایک کوئی فیصلہ کرنا۔ جناب عبداللہ فرما دینے میرا فیصلہ ایک ہی ہوندہ ہے۔ آپ فرما دینے فیصلہ کیے طیبہ والمومایا، طیبہ والمومایا، پڑھو طیبہ والمومایا، طیبہ والمومایا، ایک سونا تو لگنے دوجا پھر بھی تو مایا، دوجا پھر بھی تو مایا، دوجا پھر بھی تو مایا۔ جناب عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دے رہے ساری رات گزر گئی، کدے آسمان دا چند وینا، کدے زمین دا چند وینا۔ جناب عبداللہ فرما دے رہے دن چڑھ دا ہے تے میرے دل وچ فیصلہ کی آندا ہے۔ جناب عبداللہ فرما دے رہے میرا دل فیصلہ کر کے کی آندا ہے، فرما دے رہے میرا دل آندا ہے کہ چاند سے تشبیہ دینا یہ بھی کوئی انصاف ہے، چاند سے تشبیہ دینا یہ بھی کوئی انصاف ہے، اس کے منہ پہ چھائیاں آقا کا چہرہ صاف ہے۔ سارے بولو یا رسول اللہ، یا رسول اللہ، یا ہاں ہاں الذی یراک حین تقوم۔ فرمایا سونیا میں ہر ویلے تینوں ہی تکدا رہنا، ہر ویلے تینوں ہی ویندا رہنا۔ ہن توجہ، حضور دا حسن کیسا بے مثال ہے۔ حضور کعبے دا طواف کر رہے ہیں، امام یافی رحمت اللہ علیہ نقل فرماندے نے کعبے دا طواف کر رہے ہیں، اللہ دے نبی کعبے دا چکر لگا رہے ہیں تے اگے اگے ایک پینڈو بابا وڈیرا وہ بھی کعبے دا طواف پیا کردا ہے تے کعبے دا طواف کردے ہوں جدوں کعبے دا چکر لائیے تے پڑھی دا لبیک اللہم لبیک، لیکن وہ بابا چکر لگاندا تے قدم چکدا تے آندا یا کریمو، پھر پیر چکدا تے آندا یا کریمو، پھر قدم چکدا تے یا کریمو۔ نبی علیہ السلام نے جدوں دی جملہ سنیا نا تے حضور دے قریب ہو گئے، وہ بابے نے ویکھیا کہ یہ میرے نیڑے ہو گیا، انہیں اور اچھا پڑھنا شروع کر دیا یا کریمو یا کریمو۔ حضور مسکرا پے، اس بابے دی نا اس ادا تو حضور مسکرا پے، انہیں بڑا کوری پا کے ویکھیا، انہیں آخیا میں اللہ دے گھر وچ آیا تے او دا ہی نام پیا لینا نا، تو میرا مذاق کا نو اڑانا ہے، تو میرا مذاق کا نو اڑانا ہے۔ یاد رکھیا جی اے گجرات دا علاقہ، مینوں ایک بات یاد آ گئی، گجرات دے علاقے دے اندر نا ایک خواجہ بہر الدین رحمت اللہ علیہ انہوں دا مزار ہے۔ آپ نے جدو مریداں دے نال حج تے گئے نا تے بڑا عجیب انداز سی، مریداں دے نال حج تے گئے تے جدو کعبے گئے نا تے اوتھے پڑھنا شروع، اوتھے درود پاک پڑھنا شروع کر دیتا، کعبے دا طواف ہے تے درود پڑھنا شروع کر دیتا۔ مرید بڑے حیران ہوئے، انہاں اللہ والیاں دیاں عشق دیاں گلاں بڑیاں رمز عجیب ہوندیاں نے، انہاں دیاں رمزاں بڑیاں عجیب ہوندیاں نے، انہاں درود پڑھنا شروع کر دیتا۔
تو جدوں گئے نا مدینے تو اتنے لبیک پڑھنا شروع کر دیتا. مرید بڑے حیران ہوئے, آکھن لگے بابا جی اتنے لبیک پڑھنا چاہیے سی, اتنے تساں درود پڑھیا ہے, اتنے درود پڑھنا چاہیے سی, اتنے لبیک پڑھ دیو, وجہ کی ہے؟ آپ نے فرمایا یہ رمز ہے, تمہیں نہیں پتہ. انہیں کہا حضور ہی تے پوچھنا چاہنے ہیں, اتنے لبیک دا مقام سی درود پڑھیا جی, اتنے درود دا مقام ہے لبیک پڑھیا سی. آپ نے جب جملہ ارشاد فرمایا نا حضرت خواجہ بہر الدین رحمۃ اللہ علیہ, آپ فرماندے نے وہ جدو کسے دے کولو دے یار دا ذکر کریے تے بہتا خوش ہوندا ہے, جدو کسے دے کولو دے یار دا ذکر کریے تے بہتا خوش ہوندا ہے. اوتھے سا تے ادوں او دے یار دا ذکر کردا سا, ایتھے آیا تے اے دے یار دا ذکر کر رہا ہوں تاکہ میرے تے بہتا راضی ہو جان. انہاں دے انداز حضرت خواجہ فقیر محمد چرائی رحمۃ اللہ علیہ آپ نے طواف کرتے ہیں, طواف دے اگے اگے ایک وڈیری اماں تو کعبے نو ہاتھ لاوے تے آکھے پتہ کی, کعبے نو ہاتھ لا کے چومے تے منہ تاں کر کے آکھے ایتھے ہی معاف کر دے چنگا رہیں گا. ہن عام لوکی ویکھن گے تے کفر ہے, وہ پھر کعبے نو ہاتھ لاوے پھر ایتھے ہی معافی دے دے چنگا رہیں گا, پھر کعبے نو ہاتھ لاوے چومے ایتھے ہی معافی دے دے چنگا رہیں گا. حضرت خواجہ فقیر محمد چرائی رحمۃ اللہ علیہ فرماتے ہیں میں بڑا تجسس دے وچ کہ یہ دھمکیاں لا کے کہہ رہی ہے ایتھے ہی معافی دے دے, ایتھے ہی معافی دے دے چنگا رہیں گا. فرماتے ہیں میں وہ پیچھے پیچھے ٹر پیا. جدو مائی طواف تو فارغ ہوئی نا تو میں اماں دے کول جا کے بہ گیا. میں آخیا اماں جی نالے معافی منگ دے ہو نالے دھمکی پہ لاندے ہو, ایتھے ہی معافی دے دے تے چنگا رہیں گا, یہ مطلب کی ہے اور کی ہے پیچھے کی جے, وہی تے آخری ذات ہے. انہیں کہا بابا جی میں تاں پیانی ہاں ایتھے ہی معافی دے دے, نہیں تو میں مدینے ٹر جانا ہی, نہیں تو میں مدینے ٹر جانا ہی. تے مدینے ٹر گئی تے معافی دینی پینی ہے, مینوں معاف کرنا ہی پینا ہی, میں تاں نہیں ہاں ایتھے ہی معافی دے دے. انہاں دی رمزاں بڑی عجیب ہوندیاں, وہ بابے ہوری بھی نا طواف پہ کر دے یا کریم یا کریم یا کریم. حضور دے قریب ہوئے, نبی علیہ السلام کن لا کے سنتے ہیں تے نالے مسکراندے ہیں. بابے نے پرتیا گھوری پا کے ویکھیا حضور نو, تو جو چہرے تے نظر پئی تے بابا ہکا بکا رہ گیا. حسن مصطفیٰ تے نظر پئی تے ہکا بکا رہ گیا. گھوری پا کے ویکھ کے نا تے پھر اگاں ٹر پیا, تے پھر یا کریم یا کریم یا کریم. حضور پیچھے پیچھے, انہیں پھر گھوری پا کے ویکھیا, پھر ٹر پیا. جدوں نے طواف پورا کر لیا نا تو نبی علیہ السلام دے کول آپ نا ستون دے نال ٹیک لا کے کھلوتے نے تے آ گیا. آ کے آکھن لگا میں جو طواف پیا کردا تھا تسی بار بار مینوں مذاق کیوں کر دے سو, منیا میں پینڈو ہاں, میں جاہل ہاں, میں ان پڑھ ہاں, میں وڈیرا ہاں, تے مینوں مذاق کیوں کر دے ہو. حضور وہ دیاں گلاں سن رہے ہیں تے مسکرا رہے ہیں. حضور گلاں سن کے مسکرا رہے ہیں. انہوں دے جملے قابل توجہ نے شاہ جی, اس بابے دے جملے قابل توجہ نے. بابا آکھن لگا ہے تے میں اجنبی ہاں, میں اس علاقے دا نہیں, پر میری بھی کوئی گل بات ایتھے ہے, میری بھی کوئی سلام دعا ہے, میرا بھی کوئی تعلق ہے. حضور نے فرمایا میں مکی ہاں, مکے چ جمیا پلیا, مکے جوان ہویا, کنوں تو جاننا ہے. ہن بابا کی آندا ہے, کہندا او جڑا مسلماناں دا نبی ہے نا, جڑا مسلماناں دا نبی ہے, جڑا اپنے آپ نو اللہ دا رسول آندا نا او دا محمد ہے, او میرا بڑا پکا یار ہے. ہن بابے تے جملے ویکھو, میرا بڑا پکا. حضور دیاں گلاں سن کے مسکرا رہے ہیں. تیرے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے بابا تو کی چاہنا ہے؟ آندا تم میرا مذاق اٹھانا ہے, میں اپنے یار نو جا کے تیری شکایت لاواں گا, یار نو جا کے تیری شکایت لاواں گا. میں مکے دے اندر خانے کعبے دا طواف کرنا, اے میریاں چاگیاں اڑاندا, میرا مذاق اڑاندا ہے. نبی علیہ الصلوۃ والسلام جدو بابے دیاں گلاں سنیاں حضور مسکرا رہے نے. میرے نبی علیہ الصلوۃ والسلام دے چہرے تے مسکراہٹ لجپال کریمہ کا صلی اللہ علیہ وسلم نے فرمایا جا بابا جا کے اس نبی نو شکایت لا, میں اس نبی نو ملنا چاہنا, میں اس محمد نو ملنا چاہنا جدے نال تیریاں یاریاں نے, جدے نال تیرے تعلق نے, مینوں ملا دے. بابا چپ کر جاندا ہے. میرے نبی علیہ السلام فرماندے نے بابا بولدا کیوں نہیں؟ بابا بول کے آندا ہے میں تیری شکایت تے لا دیواں, پر کراں کی تو ہے بڑا ہی سونا ہے,
تو ہے بڑا ہی حسن و جمال دا مالک ہے، تو ہے بڑا ہی سونا میں۔ اللہ اکبر کبیرہ جے گولڑے دے تاجدار دی گواہی پا لئیے۔ پیر میر علی شاہ صاحب رحمت اللہ علیہ آپ دی گواہی کیے دیں دے رہے، آپ فرما دے رہے کوئی زلفاں چھلے ہوئے چھلے، ہاں کوئی زلفاں چھلے، شک نال نہیں پک نال پڑھو، کوئی زلفاں چھلے ہوئے چھلے، سارا جگ سونا ہے میرے آقا تو تھلے ہوئے تھلے، سارا جگ سونا ہے میرے آقا تو تھلے ہوئے تھل۔ میرے آقا فرما دے رہے جا بابا جا کے شکایت لا، آندہ تو ہے بڑا سونا ہے، تو ہے بڑا حسن و جمال دا مالک ہے۔ اللہ اکبر کبیرہ میرے آقا علیہ السلام آپ فرما دے رہے بابا جی وہ تیرے سامنے آوے تے پچھان لوے گا۔ بابا آندہ میں تے کدے انہوں بیکھیا ہی نہیں، میں تے کدے انہوں ڈٹھا ہی نہیں، میں بن ڈٹھیاں سودا کیتا ہے، بن ڈٹھیاں میں کلمہ پڑھیا ہے، بن ویکھیاں میں او دا کلمہ پڑھیا ہے۔ نبی علیہ السلام میرے آقا علیہ السلام نے اپنے چہرہ پاک تے چادر لئی، چادر لے کے میرے نبی نے فرمایا اے بابا اکھاں بند کر، اج میں تینوں او دا مکھڑا بکھا دیواں، اج میں تینوں او دا چہرہ بکھا دیواں۔ اللہ اکبر کبیرہ کعبے دے ہاتھے دے اندر بابے نے اکھاں بند کیتیاں، اکھاں بند کر کے کھلوتا ہویا ہے۔ میرے نبی نے اپنے رخ انور تو نقاب اٹھایا، رخ انور تو نقاب اٹھا کے فرما دینے بابا اکھاں کھولتے ویکھتے صحیح تیرے سامنے جیڑا چہرہ وے اے اسے محمد دا چہرہ تھے نہیں۔ جدو بابا اکھاں کھول دائے قدمہ وچ ڈگ پیندا ہے، قدمہ وچ ڈگ کے آندا ہے ویکھیا تے نہیں سی پر جنہ سنیا میں جنہ سنیا سی او دے مطابق اے اوہی چہرہ وے۔ سنن تو بعد جیڑا چہرہ میں راتاں نوں خواباں دے اندر جدا دیدار کردا رہندا۔ اللہ اکبر آندہ پہلے صرف سنیا ہی سی، جدو سنیا پھر خواباں چ ویکھیا ہے، پھر خواباں چ ویکھیا ہے تے اج جیڑا چہرہ سامنے آیا اے وہی چہرہ ہے جیڑا میں کئی بار خواب چ ویکھیا سی، جیڑا میں کئی باری خواب چ ویکھیا ہے۔ اللہ اکبر کبیرہ رب نے اس ماہی نو کنا حسین بنایا ہے، کنا حسن و جمال دا پیکر بنایا ہے، اتنا حسین بنا کے تے رب کی آندا ہے۔ اللہ خود فرماتا ہے سونیا میری چال نہیں، میرے پیر نہیں، میرا ہاتھ نہیں، میری زبان نہیں، پر سونیا تیرا بولنا ہی میرا بولنا ہے، تیرا پکڑنا ہی میرا پکڑنا ہے، تیرا چلنا ہی میرا چلنا ہے۔ پروردگار فرماتا ہے سونیا میرے ہاتھ نہیں فرمایا نا ید اللہ فوق ایدیہم، اے تیرا ہاتھ نہیں میرا ہاتھ ہے۔ سونیا میری زبان نہیں فرمایا نا ان ہوا الا وحی یوحا، اے تیری زبان نہیں میری زبان ہے۔ سونیا میرے ہاتھ نہیں فرمایا نا بما رمیتا اذ رمیتا ولکن اللہ رما، اے تو نہیں ماریا میں ماریا ہے۔ مکدی گل مکا دیواں پروردگار فرماندا ہے الذی یراک حین تقوم، تیرا ویکھنا میرا ویکھنا، تیرا چلنا میرا چلنا، تیرا پکڑنا میرا پکڑنا۔ فرمایا الذی یراک حین تقوم، میں آن والی دنیا نو نسنا چاہنا، کائنات نو دسنا چاہنا۔ الذی یراک حین تقوم، جتھے محمد دا مکھ ہوئے گا اوتھے رب دی اکھ ہوئے گی، جتھے رب دی اکھ ہوئے گی اوتھے محمد دا مکھ نظر آ جائے گا۔ ایک اور مسئلہ نہیں سمجھ آ گیا، جتھے رب دی اکھ ہوئے گی اوتھے محمد دا مکھ ہوئے گا۔ مسئلہ سمجھو، عقیدہ سمجھو، جتھے رب دی اکھ ہوئے گی اوتھے محمد دا کوئی شے ایسی ہے جگہ ہے جدے اوتے رب دی اکھ نہ ہوئے۔ ہن جی بھائی ہر جگہ تے رب دی اکھ ہے تے رب آندا جتھے میری اکھ اوتھے محمد دا مکھ۔
پھر مسئلہ کی سمجھ آیا کہ جتھے ہی رب ہوئے گا اتھے ہی رب دا رسول بھی ہوئے گا. کوئی منے پاویں منانا ساڈا ٹھیکہ نہیں, سچ دی گل دسنا ساڈی ذمہ داری ہے. فرمایا الذی یراک حین تقوم, سونیا تیرو اینا حسین بنایا ہے, اینا خوبصورت بنایا ہے, اینا حسن و جمال دا پیکر بنایا ہے کہ کوئی ویکھے یا نہ ویکھے میں آپ ہی ہر ویلے تیرا چہرہ ویندا رہنا, آپ ہی ہر ویلے تیرا مکھ تکدا رہنا. حضرت سیدہ اما عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ, آخری بات عرض کراں, ام المومنین حضرت اما عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ حضور کو پوچھ دیاں نے یا رسول اللہ میں راج دی رات آسمان تے گئے ہو تساں یوسف بھی ویکھیا ہے تے آقا یوسف سونا سی کہ تسی بہتے سونے ہو, حسن تے یوسف دا بھی بے مثال ہے نا. فرمایا آقا تسی حسین ہو کہ حضرت یوسف حسین سن؟ تو حضور مسکرا پے. اللہ دے نبی نے فرمایا عائشہ کیڑا سوال پوچھنی ہے, میں حسین ہے کہ یوسف حسین ہے؟ فرمایا حسن اودا بھی بڑا ہے, حسن میرا بھی بڑا ہے. یا رسول اللہ دوواں وچ فرق کی ہے, دوواں وچ وعدہ کدے وچ ہے؟ آمنہ دے لال نے فرمایا او بھی حسن دا تاجدار ہے, حسن دا بے تاج بادشاہ ہے, حسن رب نے مینوں بھی تھوڑا نہیں دیتا. آقا میں فرق پوچھنا چاہنی ہاں, میں فرق پوچھنا چاہنی ہاں. حضور نے پھر ٹالیا, فرمایا او بھی بڑا حسین ہے, میں بھی بڑا حسین ہاں. حضرت اما عائشہ صدیقہ پھر بولیاں آقا میں فرق پوچھیا ہے, او بہتا سونا ہے کہ تسی بہتے سونے ہو. آمنہ دے لال نے فرمایا عائشہ پھر سن لے, یوسف نو رب نے جمال دیتا ہے پر صرف جمال دیتا ہے, مینوں رب نے جمال دیتا ہے, جمال دے نال کمال بھی عطا فرما دیتا ہے. او دا صرف جمال ہے, مینوں رب نے جمال دے نال کمال بھی دیتا ہے. او دے جمال دا حال ہے کہ مصر دیاں عورتاں ویندیاں نے تے ہاتھ کٹ دیاں نے, مصر دیاں عورتاں ویندیاں نے تے ہاتھ کٹ دیاں نے, اے جمال ہے. آقا کمال کیے, فرمایا کمال ہے جنہ میں نو ویکھیا او بھی, جنہ نہیں ویکھیا او بھی میرے نا تو گردنہ کٹوا رہے ہیں, میرے نا تو گردنہ. ایک کمال تے نال جمال ہے. اللہ کریم نے پیارے آقا علیہ السلام دے اور حضرت حسان ابن ثابت رضی اللہ تعالیٰ عنہ دی بات یاد آ گئی. جناب حسان ابن ثابت بھی تے کہندے نے نا احسن من کلم ترقت عینی, سونیا تیرے جیڑا حسین اج تک اکھ نے ویکھیا ہی کوئی نہیں, جیڑا تو حسین ہے آقا کسے اکھ نے ویکھیا ہی نہیں. وَأَجْمَلَ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاء, آقا ویندی کس طرح کسے ماں نے جمعیا ہی نہیں, تیرے جیڑا حسین کسے ماں نے جمعیا ہی نہیں. خُلِقْتَ مُبَرَّأً مِّن كُلِّ عَيْبٍ, اور یہ شعر ہے او ربائی ہے جیڑی مسجد نبوی دے اندر نبی علیہ السلام نے اپنا ممبر بچھا کے نعت پڑھتے میں بہ کے سننا. آقا کے ثنا خان کی توقیر بڑی ہے. حضرت حسان نے فرمایا تو نعت سنا تے میں سننا, تے حضرت حسان ابن ثابت پھر کی آندے نے خلقت مبرأ من کل عیب, یا رسول اللہ رب نے تینوں ہر قسم دے عیب تو پاک پیدا فرمایا ہے. انہیں تے سوچنا لی بات ہے وے, حضرت حسان تے آکھن نبی دی موجودگی وچ آکھن کہ تسی ہر عیب تو پاک ہو. آج وہ بھی بدبخت ہے نا جڑے لب دے عیب نے, جڑے حضور دی ذات وچ عیب ہی لب دے نے, قرآن پڑھتے نے تے اس انداز نے لب دے نے. ویکھیے کتھے نبی دا عیب لب دا ہے, کتھے نبی دی کمی لب دی, استغفر اللہ معاذ اللہ. وہ کس طرح وہ دے وچ کمی ہو سکتی ہے جنہوں بنا کے رب بنان والا آپ ہی تکدا رہندا ہے, وہ دے وچ کیڑی کمی ہو سکتی ہے. فرمایا خلقت مبرأ من کل عیب, آقا رب نے تو انہوں ہر عیب تو پاک پیدا کیتا ہے. کأنک قد خلقت کما تشاء, آقا میں تے انج لگدا ہے جی میں رب نے تو انہوں پوچھ کے بنایا ہوئے گا. سونیا دس تیرا مکھ کنج دا بناواں, تیری آنکھاں کنج دیاں بناواں, تیرا حسن کنج دا بناواں, تیرے ہاتھ پیر کنج دے بناواں. اور یا صاحب الجمال و یا سید البشر, شیخ سعدی رحمت اللہ علیہ, یا صاحب الجمال و یا سید البشر, اے حسن و جمال دے تاجدار, سید البشر ساری کائنات دی انسانیت دے سردار, من وجہک المنیر لقد نور القمر. آقا سانو تے انج لگدا ہے کہ چانویں روشن ہے تے تیرے حسن دی خیرات تو روشن ہے, چانویں تیرے چہرے کو روشنی لیندا ہے. اور لا یمکن الثناء کما کان حقہ, اگے شیخ سعدی آندے نے سونیا جی میں تیری تعریف کرنی چاہیے نا اسی نہیں کر سکتے, تیری تعریف انج نہیں اسی کر سکتے, اسی حق ہی نہیں ادا کر سکے.
بعد از خدا بزرگ تو ہی قصہ مختصر مک دی گل مکائیے رب تو بعد جیڑا بھی اچا درجہ تے مقام رب نے تینوں عطا کیتا ہویا ہے انہا حسن و جمال دا پیک کر فرمایا الذی یراک حین تقوم سونے میں ہر ویلے تینوں ہی تکدا رہنا ہے ہر ویلے یہ جملہ ایک بڑا بہت معنی خیز ہے ہر ویلے تینوں ہی تکدا رہنا ہر ویلے تینوں ہی تکدا رہنا آئندہ جو میں انشاءاللہ پھر حضور دے حسن تے گل کریں گے دعا ہے اللہ پاک سب دی حاضری قبول فرمائے زندگی باقی ملاقات باقی وما علیہ الا البلاغ